اے شیطان ہوئے جڑا ازلا تو ہی میرے اللہ دا نافرمان ہے، اے تے شروع دن تو ہی اللہ دیا نافرمانیاں کردا ہے، اے شیطان تے گمراہ، آپ بھی گمراہ ہے، تیانو بھی گمراہ کیتی جا رہا ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ ابراہیم پیغمبر آندے نے، دیکھو نا کیسا انداز ہے، اللہ دی قسم تبلیغ دی دعوت، دین دی دعوت دے رہے ہیں، لیکن ہر بات دے اتے ابا جی ابا جی ابا جی۔ اللہ اکبر کبیرہ، کتنا میٹھا انداز ہے، سخت الفاظ نہیں بولے۔ آندے نے یا اباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن، ابا جی ہن مینوں ڈر لگدا ہے کتے انج نہ ہوئے کہ آسمان تو اللہ دا عذاب آ جائے تو تینوں پکڑ لوے۔ اللہ اکبر کبیرہ، کتنا میٹھا انداز ہے، ابو نو جناب بار بار مخاطب کر رہے ہیں۔ آج مینوں یا تینوں نہ دوسری تو تیسری دفعہ ابے نو آواز مارنی پہ جائے نا تے اللہ دی قسم نال اسی اے گل بھی حقیقتاً آکھ دینے ہیں زیادہ تر کہ یار ابا تینوں سندا کوئی نہیں، ڈورا ہو گیا، میں تینوں آوازاں ماری جانا تینوں سندا ہی کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ ابراہیم پیغمبر دین دی دعوت دے رہے نے اپنے باپ نو تے ہر الفاظ دے نال یا اباتی، اے ابا جان، اے ابو جی، اے میرے باپ۔ اللہ اکبر کبیرہ۔ ہون جس وقت نا ساری دی ساری تبلیغ جس وقت ابراہیم پیغمبر کر رہے ہیں نا، مختصر جی ہون کی اللہ بات نو مکائیے، وقت بہت زیادہ ہو رہا ہے۔ تو کی آندے نے سردی دا بھی موسم ہے ماشاءاللہ، تے اے تسا احباب جڑے مسجد کے اندر آئے ہو نا، انشاءاللہ اللہ پاک اس دا اجر دے گا انشاءاللہ۔ اور ابراہیم پیغمبر نے نا ساریاں گلاں جس وقت دسیاں تے باپ نے سنیاں نا، جس طرح نا جی اج دا بھی بندہ نا انہوں جدو دین دسو نا، دین سندا آئے گا، اینڈ تے آدھا ہے مولوی جی مینوں انج لگدا تسی وہابی ہو، تسی تے نہیں مندے دین نو۔ اللہ اکبر کبیرہ۔ ہن ابراہیم پیغمبر دا باپ کی آندا ہے؟ آندا ہے قال اراغب انت عن الہتی یا ابراہیم، مینوں انج لگدا پیا کہ تو ساڈے معبوداں دی نا انہاں دیاں دھجیاں اڑائی جا رہے ہیں، تو ساڈے مشکل کشاواں نو نہیں مندا، تو تے انہاں دی بےزتی کیتی جا رہا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے کی آندے نے نال؟ آندے ابراہیم پیغمبر دا باپ لئن لم تنتہی لارجمنک وہجرنی ملیہ، ابراہیم پیغمبر اگر تو ہن میرے معبوداں دی بےزتی کیتی، میرے مشکل کشاواں دی تو توہین کیتی نا، پھر اس طرح نہ ہوئے اللہ اکبر کبیرہ کہ میں تینوں جناب مار مار کے سنسار کر دیواں، رجم کر دیواں۔ اللہ اکبر کبیرہ۔ نال نہ جناب اج دا کوئی بیٹا ہوئے نا تے باپ انہوں کیتے بھول کے آکھ دے پترا میرے گھر تو نکل جا۔ اللہ اکبر کبیرہ۔ تو کی آندا ہے؟ آندا ہے گھر تے میرا، تو گھر دا کی لگدا ہے؟ نکلنے تے تو ایتھوں نکل۔ ہن ابراہیم پیغمبر دا باپ ابراہیم نو کی آخدا ہے؟ آدھا ابراہیم میرے گھر نو چھڈ کے چلا جا، اگر تو گھر نہ چھڈیا تے میں مار مار کے تینوں سنسار کر دیواں گا، رجم کر دیواں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور لوگوں اگر باپ کی سخت الفاظ بول بھی جائے نا تے ابراہیم پیغمبر تو سانو یہ سبق ملتا ہے کہ باپ دے نال اکھڑنا نہیں، باپ دے اگوں جذباتی نہیں ہونا۔ اللہ اکبر کبیرہ۔ آکھیا کہ ابراہیم میرے گھر تو نکل جا، میں تینوں مار مار کے سنسار کر دیواں گا۔ تے ابراہیم پیغمبر دے الفاظ سنو، فرماندے نے قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیہ، ابا جی میں اللہ دے کولوں نا تہاڈے واسطے سلامتی دی دعا کراں گا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ آخری مقام ابراہیم پیغمبر دا، جس وقت جناب دعوت توحید دیتی، سانو ایک سبق تے اے ملیا کہ اللہ تو علاوہ کوئی مشکل کشا حاجت روا کوئی نہیں۔ پھر جدوں بھی بولنا ہے تے اپنے ماں باپ دے نال اچھے انداز دے نال بولنا ہے، ابا جی، ابو جی، بابا جی، انہاں الفاظاں دے نال بولنا ہے۔ تیسرا مقام آخری الفاظ اور بات ختم۔ اللہ رب العالمین اس بات دا اعلان فرماندے نے، فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ
ابراہیم پیغمبر نے نا گھروں کڑ دیتا، لیکن اس تلاش سے رہے کہ اللہ کوئی موقع دے تے میری قوم دے سارے لوگ ایک جگہ تے اکٹھے ہون تے پھر انشاءاللہ نا میں انہاں نوں دعوت تبلیغ میں کراں گا۔ اللہ اکبر کبیرہ۔ ابراہیم پیغمبر ویندے نے کہ جناب ساری دی ساری قوم اکٹھی ہے، انہاں دا باپ بھی موجود ہے۔ ما هذه التماثيل التي انتم لها عاکفون، پوچھتے ہیں جنہ دی تسی اے پوجا پاٹ کیتی جا رہے ہو، جنہ دی عبادت کیتی جا رہے ہو، انہاں دے بارے تانوں کچھ علم بھی ہے کہ نہیں؟ تانوں کچھ پتہ بھی ہے کون نے ایک ہی جناب کون نے کدے بنائے ہوئے نے؟ اللہ اکبر کبیرہ۔ کی آندے نے قالوا وجدنا آباءنا لها عابدین۔ آج بھی جدو دسو نا کسی نو دین تے او آندا ہے کہ یار چھڈیا کر، میرا تے پیو دادا ہی اسے دین تے مر گیا، تو کیہو جیاں گلاں کردا ہے؟ تے ابراہیم دی قوم بھی آکھن لگی، آندے نے قالو، ساری مل کے بول پہ، سارے جمع نہ سی گئے، آندے نے وجدنا آبانا، سانو ہور تے کوئی نہیں پتا، اسی اپنے باپ دادا نو نا ایسے ہی دین تے پایا، او انہاں دی عبادت ہی کریا کردے سن۔ اللہ اکبر کبیرہ۔ پھر ابراہیم پیغمبر آندے نے قال لقد کنتم آباء انتم و آباؤکم فی ضلال مبین۔ ابراہیم پیغمبر اس بات دا اعلان فرماندے نے، اگر تے اے گل ہے کہ تسی اپنے باپ دادا نو اس دین تے پایا ہے، تسی اپنے باپ دادا دے پیروکار ہو، آندے نے پھر او بھی تے تسی بھی سارے دے سارے کھلی گمراہی دے اندر، تسی سارے دے سارے گمراہوے، جانو تے اللہ دی مالک دی پہچان ہی کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ جدو اے گلاں اے قوم دے لوگاں نے سنیا، تے ابراہیم دے باپ نے سنیا، تے آندے نے قالو اجئتنا بالحق ام انت من اللاعبین۔ آندے نے قوم دے لوگ جس طرح جناب اج بھی اگر کوئی جناب دین دی تبلیغ کر دے مشرکاں دے اگے، کافراں دے اگے، اللہ دی قسمیں وہ بھی تاڑے مذاق اڑان گے۔ اے ہن قوم دے لوگ کی آندے نے ہن سانو انج لگدا ہے کہ تو حق لے کر کے آ گیا ہے۔ ابراہیم سانو یہ دس کہ حق لے کے آیا ہے، ام انت من اللاعبین، یا تو ساڈے نال مذاق کیتی جا رہا ہے؟ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ فرمایا قال بل ربکم رب السماوات والارض، کہ مینوں اس رب دی قسم ہے، میں تاڑے نال مذاق نہیں کر رہا، جس نے آسمان اور زمین نو پیدا فرمایا۔ وَأَنَا عَلَى ذَلِكُمْ مِنَ الشَّاهِدِينَ، اور میں اور تسی نا اس چیز دے گواہ ہاں کہ میں اس اللہ دی تبلیغ کردہ پیا، اس اللہ دی جناب میں وحدانیت اور توحید رو بیان کر رہا کہ جس نے آسمان اور زمین دی تخلیق فرمائی، انہاں نو پیدا کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ۔ ہن نا ایک قوم نے چٹلا دیتا، ابراہیم پیغمبر آکھن لگے کہ مینوں اللہ دی قسم ہے، میں تاڑے بتاں دے نال نہ تاڑے بتاں نوں میں ملاں گا ضرور، جڑے تاڑے مشکل کشا ہے نا انہاں میں ضرور ملاں گا، خاکہ اللہ دے قرآن دے اندر موجود ہے۔ ہن جناب میں صرف ترجمہ کراں گا۔ آندے نے میں اللہ دی قسم ہے، میں تاڑے بتاں دی جناب ضرور انہاں دے کولوں پوچھاں گا، میں تاڑے بتاں نوں میں ضرور ملاں گا، میں جناب انہاں نوں ضرور آزماواں گا۔ اللہ اکبر کبیرہ۔ لوگوں اس قوم دے اندر ایک تہوار آیا کرتا جس وقت جناب میلہ لگیا کرتا، ایک قوم دے جناب سارے دے سارے لوگ اس میلے دے اندر شریک ہوندے۔ اللہ اکبر کبیرہ۔ اے جناب لوگ آندے نے، ایک قوم والے آ جاندے نے، آندے نے ابراہیم آ جا تہوار دا دینے میلے تے، چلیے میلے تے۔ اللہ اکبر کبیرہ۔ اور ابراہیم پیغمبر دے اس وقت دی جناب تلاش دے اندر نے، کیونکہ
قسم اٹھائیے نا کہ میں تاڑے بتاں نو ضرور ملاں گا، انہاں نو میں ضرور ویکھاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ ابراہیم پیغمبر آندے نے نہیں میں میلے تے نہیں جانا، میری صحت نہیں صحیح، میں گھر دے اندر۔ اللہ اکبر کبیرہ۔ جناب اللہ دے قرآن دے اندر ایک خاکہ موجود ہے، ابراہیم پیغمبر دی قوم آخری گلاں جناب بات ختم ہے۔ ابراہیم پیغمبر دی جیڑی ایک قوم ہے اے جناب جان تو پہلے اپنے بت خانے دے اندر آ جاندیاں نے۔ جناب کوئی کھیراں رکھی جا رہا ہے، کوئی نظر و نیاز اپنی اپنی منتا رکھ رہا ہے، کوئی جناب چڑھاوے چڑھا رہا ہے۔ ذرا نظر دوڑاؤ نا اس معاشرے دے اندر بھی تانوں سیم ہو جیاں گلاں ملن گیاں۔ جناب نظر و نیاز پیراں دے نام تے، نظر و نیاز جناب نیک بندیاں دے نام تے، نظر و نیاز جناب انہاں بندیاں دے واسطے، اس بندے دے واسطے جناب جن اللہ دے نال انہاں نے شریک ٹھہرا دیتا۔